یا فائدہ ویکھے فائدہ اور فائدہ حقیقی طور تے انبیاء دی اتباع اندر ہے۔ یہ لفظ اجے تک جے نہیں سمجھ آئے تو پھر قرآن شریف دی آیت شریف جدو پیش کراں گا مفہوم و معنی تواڈے سامنے پیش کراں گا، کچھ تفسیر پیش کراں گا تو بالکل گل کھول کے سامنے آ جائے گی کہ ایک ہے انسان دی عقل اور اے ظاہری اکھ، ایک ہے شریعت دا حکم، انبیاء علیہ السلام دی اتباع، نبیان دی تابعداری، اللہ رسول دا فرمان اور حکم، اللہ رسول دے رستے تے چلنا، رب رسول دی تابعداری کرنا۔ ظاہری اکھ کسے کام دے اندر اگر نقصان بھی ویکھے لیکن اوتھے حکم شریعت دا ہوئے، حکم نبی دا ہوئے، حکم رب العالمین دی ذات دا ہوئے، تیری میری ظاہری اکھ ویکھ کے فیصلہ کرے، تیری میری عقل اے فیصلہ کرے کہ ایک کام نہیں کرنا چاہیے، اگر اللہ رسول دا حکم ہوئے کہ کرو، تیری میری اکھ فیصلہ کرے، عقل فیصلہ کرے کہ نہ کر، اوتھے نہ ظاہری اکھ دی من نہ عقل دی من، صرف رب رسول دی تابعداری فرما برداری کرتے او کام کر چھڑ۔ اگر کسی کام دے بارے اپنی عقل فیصلہ کرے کہ ایک کام نہیں کرنا نقصان ہوئے گا، اوتھے اللہ رسول دا حکم ہوئے کرن دا تے کر چھڑ۔ اگر تیری میری ظاہری اکھ اور عقل فیصلہ کرے کہ ایک کام نہ کریں گا تے نقصان ہے، کریں گا تے فائدہ ہے، اوتھے نہ نقصان ویکھ نہ فائدہ ویکھ، جے اوتھے حکم ہے رب رسول دا کہ اس کام نو کرنا ہے، تیری میری عقل فیصلہ کرے، اکھ فیصلہ کرے نہ کر، رب رسول دی تابعداری دے اندر کام کر چھڑ۔ عقل آکھے کر لے تے رب رسول فرماوے نہ کر، اوتھے اللہ رسول دی تابعداری فرما برداری دے اندر او کام چھڑ دے، نہ ظاہری اکھ تے جا نہ ظاہری عقل تے جا۔ کیوں کہ تیری میری اکھ نو دھوکھا لگ سکتا ہے، تیری میری عقل غلط فیصلہ کر سکتی ہے، دھوکھا نہیں لگ سکتا، غلط فیصلہ نہیں ہو سکتا، تو اللہ دے نبی نے اللہ رب العالمین دی اپنی ذات بابرکات ہے۔ اللہ رب العالمین ہر عیب تو پاک ہے، اللہ نے اپنے پیارے نبیانوں انبیاءوں رسولانوں دھوکے لگن دوں، نقصان والے پاسے جان دوں، حقیقت نہ سمجھ سکنا، انہاں ساریاں گلاں تو اپنے انبیاء نو اپنے رسولاں نو پاک فرما لیا ہے۔ دوستو آپاں ظاہری زندگی جو بسر کرنے ہیں، کئی بار انج ہوندا ہے آپاں کام کرن تو پہلا چیز دا کام دا نفع ویکھنے تے کر لینے، نقصان ویکھنے تے چھڑ دینے، جبکہ بے شمار ایسے کام ہوندے نے جنہاں دے اندر اللہ رسول دی رضا نہیں ہوندی، آپاں اپنی عقل دے فیصلے نال او کر لینے، بے شمار کام ایسے ہوندے نے
جنہ اللہ رسول دی رضا ہوندی ہے آپاں چھڑ دینے ہاں۔ اتو پتہ لگتا ہے کہ جیڑے آپاں کم اپنی عقل دے فیصلے دے نال، اپنی آنکھ دے فیصلے دے نال نفع سمجھ کے کرنے ہاں یا نقصان سمجھ کے چھڑنے ہاں، حقیقت اندر اندہ نفع نقصان نال تعلق نہیں، نفع بھی رب رسول دسیا ہے، نقصان بھی رب رسول دسیا ہے۔ جس کام دے اندر اللہ رسول فرما دیں گے کہ اس کام دے اندر فائدہ اور نفع رکھا ہے، پوری کائنات دے لوگ کٹھے ہو کے تینوں آکھن کہ ایک کام نہ کر نقصان ہوئے گا، اللہ رسول نے فائدہ رکھے ہوئے تھے، کائنات ساری دی گال نو ایک پاس سے رکھ دے، اے ہوئی جواب دے میں صرف اپنے اللہ دی مننی اپنے رسول دی مناں گا۔ ساری کائنات کٹھی ہو کے اے تینوں آکے کہ اس کام دے اندر تیرا فائدہ ہوئے گا کر لے، لیکن اللہ رسول فرمان کہ اس کام دے اندر نقصان ہے، پوری کائنات دی گل نو ٹھوکر مار کے دس دے کہ میں کائنات والیاں دا بندہ نہیں، میں اللہ دا بندہ ہوں، پیارے حبیب دا امتی ہوں، میں مننا گا تے اپنے رب دی مننا گا، جے مننا گا تے اپنے پیارے حبیب دی مننا گا۔ انہاں دے حکم دے مقابلے کسے دا حکم نہیں مان سکتا، چاہے استاد ہوئے، چاہے پیر ہوئے، چاہے دوست ہوئے، چاہے بیلی ہوئے، خاندان ہوئے، قبیلہ ہوئے، برادری ہوئے، محلے والے ہون، ملک والے ہون، جو بھی کوشش میں نو اللہ رسول دے حکم دے مقابلے لیا کے کسی اور کام دے، کسی اور حکم دے چلان دی کوشش کرے گا، میں اس نو جتی دی نوک تے رکھاں گا، کدے تابع داری نہیں کراں گا۔ تابع داری کراں گا تے اللہ دے حکم دی تابع داری کراں گا تے مدنی دے حکم دی کراں گا۔ اے چند ایک باتاں ذہن قریب کرن واسطے تھوڑے سامنے پیش کیتیاں نے۔ اصل گل میں اللہ دے پاک کلام دے وچوں قرآن مجید فرقان حمید وچوں پیش کرنی ہے کہ ظاہری آنکھ نفع ویکھ دی سی، لیکن نبی نے منع فرمایا سی، او نفع نہیں بنیا نقصان بن گیا ہے، نفع نہیں بنیا نقصان بنیا ہے۔ اس سے گل نو میں قرآن مجید وچوں پیش کراں گا، ذوق نال بولو کہ سبحان اللہ۔ میں پاک رب العالمین دا پاک کلام تلاوت کرنے لگے ہیں، ٹھر کے بولو سبحان اللہ۔ آؤ سنگیوں سوہنے رب العالمین دا پاک کلام تلاوت کرنے لگے ہیں۔ رب العالمین اپنے پاک کلام دے اندر ارشاد فرماؤں دے وَقَالَ لَهُمْ نَبِيُّهُمْ إِنَّ آیَةَ مُلْكِهِ أَن يَأْتِيَكُمُ التَّابُوتُ فِيهِ سَكِينَةٌ مِّن رَبِّكُمْ وَبَقِيَّةٌ مِّمَّا تَرَكَ آلُ مُوسَىٰ وَآلُ هَارُونَ تَحْمِلُهُ الْمَلَائِكَةُ إِنَّ فِي ذَلِكَ لَآيَةً لَكُمْ إِن كُنتُم مُّؤْمِنِينَ۔ اس تو پچھلی آیت شریف تلاوت کرنا، اور رب العالمین اپنے پاک کلام دے اندر ارشاد فرماؤں دے وَقَالَ لَهُمْ نَبِيُّهُمْ إِنَّ اللَّهَ قَدْ بَعَثَ لَكُمْ طَالُوتَ مَلِكًا قَالُوا أَنَّىٰ يَكُونُ لَهُ الْمُلْكُ عَلَيْنَا وَنَحْنُ أَحَقُّ بِالْمُلْكِ مِنْهُ وَلَمْ يُؤْتَ سَعَةً مِّنَ الْمَالِ قَالَ إِنَّ اللَّهَ اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم۔ اور سنگیو سوہنے رب العالمین دا پاک کلام تلاوت کیتا ہے سورۃ بقرہ شریف
دوسرے پارے دے آخری رکوع تو قبل آیات شریف دو اور آخری رکوع دیا آیات شریف دوڑنے سامنے پیش کرانگا۔ رب العالمین اپنے پاک نبی تے بنی اسرائیل دا کچھ واقعہ کچھ قصہ بیان کر دیا قرآن نازل فرمائے۔ حضرت موسیٰ علیہ السلام جدو اس کائنات تے تشریف لائے نے اپنی رسالت دے نال آپ نے اس بنی اسرائیل والے انہوں تبلیغ فرمائی دین آلے پاسے لے آندہ اپنا وقت گزار کے تشریف لے گئے نے۔ اس تو بعد آپ حضرت موسیٰ علیہ السلام تو بعد رب العالمین دے پاک نبی حضرت اشمویل علیہ السلام اس کائنات تے موجود سن۔ آپ سرکار بنی اسرائیل نو تورات دے مطابق تبلیغ فرماؤں دے سن، حضرت موسیٰ علیہ السلام دی شریعت دے مطابق تبلیغ فرماؤں دے سن، احکام بیان کر دے سن۔ بنی اسرائیل والے انہاں تے کچھ انج دے حالات بن گئے، رب رسول دے رات دوروں کے رب رسول دی نافرمانی کر کے انہاں تے ایک اور قوم کافران دی قوم غالب آگئی، عملیق بن عاد یعنی عمال کا غالب آگئے۔ انہاں دے گھران وچ کڑ چھڑیا، غلام بنا لیا، طرح طرح دیا تکلیفان دیتی، انہاں دے ملک چھین لے۔ جدوں اے حالت بنی اسرائیل والے ویکھی اللہ دے نبی حضرت اشمویل علیہ السلام دے کولا کے عرض کر دے نے سونیا ساڑا ایک بادشاہ بنا چھڑو جس دے زیر سایہ رہے کہ اساں جہاد کرانگے، اساں قتال کرانگے۔ اللہ رب العالمین دے پاک نبی حضرت اشمویل علیہ السلام نے انہاں دی گل سنی، اے جہاد دا تذکرات انہاں دے اے مطالبہ پچھلی آیاتاں دے اندر جتوں بادشاہ بنان دی گل شروع ہو رہی ہے، میں اتھوں اپنی گل شروع کر رہا ہوں۔ آپ نے حضرت طالوت نو بادشاہ بنا دیتا۔ طالوت دا تعلق نسبی طور تے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے بنیامین دے نال جا جڑ دے، لیکن جڑے بنی اسرائیل والے سن انہاں دے اندر جے کوئی بادشاہ بندا سی، جے کوئی نبی ہوندا سی، نبوت دا سلسلہ حضرت یہودا حضرت یعقوب علیہ السلام دے پتر دے طرفوں چل رہا سی، تے سلسلہ حکومت دا جڑا حاکم بندا سی حضرت لاوا یعقوب علیہ السلام دے پتر دی نسل دے وچوں حاکم بندا سی۔ ایک پتر دی اولاد وچوں نبی بندا ہے، ایک پتر دی اولاد وچوں حاکم بندا ہے۔ ایک حضرت طالوت جنہاں نو رب العالمین نے بنی اسرائیل دا حاکم بنایا ہے، اے نات حضرت یہودا دی اولاد وچوں نے کی مطلب نہ اے نبوت والے خاندان دے وچوں نے، نہ اے حکومت والے خاندان دے وچوں نے۔ حضرت بنیامین علیہ السلام جڑے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے نے، انہاں دی اولاد وچوں چلدیاں کچھ رب رسول دے رستے تو ہٹ گئے، انہاں دے وچوں نبوت دا سلسلہ ختم ہو گیا۔ نبوت ایک بیٹے وچ، حکومت ایک بیٹے وچ۔ حضرت طالوت جنہاں نو حضرت اشمویل علیہ السلام نے فرمایا اے حضرت طالوت نو بادشاہ حضرت اشمویل علیہ السلام نے بنایا، اے طالوت تساں انہاں بنی اسرائیل والیاں دے بادشاہ جے۔ حضرت طالوت جدو بادشاہ بن گئے نے، بادشاہ بنن تو پہلا ملاقات کیویں ہوئی ایک علیحدہ گل ہے، میں اپنے موضوع اللہ نے حضرت طالوت جدو بادشاہ بن گئے نے، نبی نے بادشاہ بنا چھڑیا ہے۔ حضرت طالوت جدو بادشاہ بنے نے، بنی اسرائیل والے آندے نے آکے کہندے نے اشمویل اے جڑا تساں بادشاہ بنایا، اللہ دے نبی نو کہندے نے جڑا تساں ساڈا بادشاہ بنایا ہے، اے نہ نبوت والے خاندان دے وچوں ہے، نہ حکومت والے خاندان دے وچوں ہے، مال دے وچ بھی ساڈے نالوں گھٹ مال رکھ دے، نہ ان دے کول ظاہری کوئی فضیلت نہیں، مال کوئی نہیں تھی، ظاہری اعتبار دے نال نسبی طور تے جڑے دو خاندان نبوت تے حکومت دے نال تعلق رکھ دے نے، انہاں خاندانہ دے نال تعلق بھی نہیں رکھدا۔ حضرت اشمویل علیہ السلام نے جواب دیتا، رب العالمین نے انہاں دی اس گل نو اپنے پاک کلام دے اندر ارشاد فرما چھڑیا ہے،
وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم. حضرت اشمعیل علیہ السلام نے فرمایا انہوں حضرت طالوت نو رب العالمین نے اپنے پاک حضرت اشمعیل علیہ السلام اللہ دے نبی فرماؤں دے نے حضرت طالوت نو رب العالمین نے دھاڑا بادشاہ بنا کے بھیجے آئے. او کہندے نے ساڑے نالوں اے فضیلت نہیں رکھ دینا تے انہ دے کول بادشاہی وَنَحْنُ أَحَقُّ بِالْمُلْكِ مِنْهُ اساں حکومت دے زیادہ حقدار اساں حاکم بنن دے زیادہ حقدار وَلَمْ يُؤْتَ سَعْتًا مِنَ الْمَالِ اس طالوت دے کول ظاہری اعتبار نال کوئی مال بھی چوکھا نہیں. رب العالمین دے نبی فرماؤں دے نے ان اللہ اصطفاہ علیکم وزادہ بسطة فی العلم والجسم. آپ نے فرمایا بنی اسرائیل والے انہاں نو اللہ رب العالمین نے دھاڑا بادشاہ بنایا ہے تے پسند کیتا ہے رب العالمین نے چنیا ہے. جیڑیاں فضیلتاں تساں ویکھ رہے جے ظاہری مال کوئی نہیں ویکھ رہے جے نبوت والے خاندان دے نال تعلق نہیں نبوت والے خاندان دے وچوں نہیں حکومت والے خاندان دے وچوں نہیں. حضرت اشمعیل علیہ السلام فرماؤندے نے اللہ دے نبی فرماؤندے نے اللہ رب العالمین نے حضرت طالوت نو پسند فرمایا تے پسند کیوں کیتا ہے پسند کیوں کیتے نبوت والا خاندان بھی چھڑ دیتا حکومت والا خاندان بھی چھڑ دیتا نبوت والا خاندان بھی چھڑ دیتا حکومت والا خاندان بھی چھڑ دیتا. تیسرے خاندان دے وچوں رب العالمین نے حضرت طالوت نو پسند فرمایا ہے تے پسند کیوں فرمایا ہے وَزَادَهُ بَسْطَةً فِي الْعِلْمِ وَالْجِسْمِ. آپ سرکار نو رب العالمین نے سونا علم عطا فرمایا سی وَزَادَهُ بَسْطَةً فِي الْعِلْمِ وَالْجِسْمِ اور آپ نو جسامت طاقت ظاہری اعتبار دے نال چنگے سونے وجود آلے سن جسامت دے نال نوازیا سی. رب العالمین نے فرمایا حضرت اشمعیل علیہ السلام اللہ دے نبی فرماؤ دے نے دو وجہ نال دھواڈے نبوت والے خاندان دے وچوں ہی نہیں تے حکومت والے خاندان دے وچوں ہی نہیں تیسرے خاندان دے وچوں رب العالمین نے طالوت نو تاں چنیا ہے تاں پسند کیتا ہے. فرمایا پہلا انہاں نو رب العالمین نے علم عطا فرمایا ہے پھر دوسری سونی جوانی عطا فرمائی ہے. او معلوم ہویا رب دی بارگاہ دے اندر توجہ کرے آجے رب دی بارگاہ دے اندر نہ تے نسب چل دائے نہ مال چل دائے نہ نسب چل دائے نہ مال چل دائے نہ نسب چل دائے. رب العالمین نے نبوت والا خاندان بھی چھڑ دیتا تے حکومت والا خاندان بھی چھڑ دیتا. تیسرے خاندان دے وچوں بنی اسرائیل دا بادشاہ بنایا ہے تے ویکھیا کیے سونی جوانی نال علم رکھ دے پتہ لگ دائے جے رب دی بارگاہ دے اندر اللہ رب العالمین دی بارگاہ دے اندر کوئی بندہ مقبول بن دائے تے پھر او رب العالمین دے فضل دے نال علم دے نال ہی بن دائے. ایتھے اے نہیں کہنا پہندہ سنیا بڑا علم تے سانو علم نہیں چاہیدہ سنیا بڑیاں کتاباں نے سانو کتاباں نہیں چاہیدیاں ویخ رب العالمین دا پاک کلام پڑھ کے ویخ رب العالمین اپنے پاک کلام دے اندر ارشاد فرمایا ہے تے حضرت طالوت دا بنی اسرائیل دے بادشاہ بنان دا تے اونا دے وچوں چنن دا مقصد رب العالمین نے بیان فرمایا. حضرت اشمعیل اللہ دے نبی فرماؤں دے نے طالوت نو تواڈے تے فضیلت رب نے تاں تا فرمائی ہے ایک تے سونی جوانی رکھ دائے ایک علم رب العالمین دا رکھ دائے.
پتہ لگ دے جے رب پسند فرماؤں ہے تو علم دی وجہ نال پسند فرماؤں ہے، رب دا قرب حاصل ہوندے جڑے علم دے اندر دین دا فائدہ ہوئے، دین دا دفاع ہوئے، جس دے نال رب العالمین دی معرفت ہوئے، اس علم دی وجہ دے نال اللہ رب العالمین اپنی بارگاہ دا قرب دے چھڑ دائے تے جدوں علم ہوندہ ہے بندے دے اخلاق بدل جاندے نے، عادات بدل جاندیاں نے، جویں دا علم ہوئے گا اویں دے اخلاق، عادات، طور طریقہ، رہن سہن، تہذیب، قانون، معیشت، معاشرت، سارا نظام اویں دا بن جائے گا۔ او سنگیو جے علم ہوئے اللہ رسول والا تے پڑھن والے اللہ رسول دے تابعدار فرما بردار بن جاندے نے، جے علم ہوئے یہودی انگریز والا پھر کوئی شیطان بن کے کدے اللہ رسول دے خلاف بکواساں کر دینے، کوئی دین نو بھوکدا ہے، کوئی رافضیت نو رائج کردا ہے، کوئی دین دشمناں دا مددگار بن جاندا ہے۔ پتہ لگدا ہے جویں علم چنگا آئے گا اخلاق، عادات، اعمال چنگے ہون گے، جویں جویں عمل چنگا بندا جائے گا بندہ رب العالمین دی بارگاہ دا مقبول بندا جائے گا، رب العالمین دی بارگاہ دا مقبول بندا جائے گا۔ حضرت طالوت نو اشمویل علیہ السلام اللہ دے نبی نے فرمایا تسائنہ بنی اسرائیل والیاں دے بادشاہ جے، لیکن چنیا رب العالمین نے سونیاں صفتاں دی وجہ دے نال نہ مال ویکھیا ہے، نہ نبوت والا خاندان ویکھیا، نہ حکومت والا خاندان ویکھیا، او چھڑ دیتے نے تیسرے خاندان دے وچ پسند فرما لیا۔ سنگیو ایتھے اے نہیں کہنا پیندا کہ جٹاں دے پتر عزتاں بچان گے، ایتھے تے ہوئی کہنا پیندا ہے رب جنوں پسند فرما لیندا ہے۔ توجہ نال بولو سبحان اللہ۔ ذوق نال بولو سبحان اللہ۔ ایتھے نہ ذات چلے نہ نسب چلدا ہے، نہ مال چلدا، ایتھے دین چلدا۔ رب العالمین دی بارگاہ دے اندر ابو داؤد شریف دی صحیح حدیث پاک ہے، پاک نبی سرور نے فرمایا جس نو جندہ دین پیچھا کرے اوندا نسب انہوں اگے نہیں کر سکدا، تے جندہ دین جس نو اگے کرے اوندا نسب انہوں پیچھے نہیں کر سکدا۔ پاک نبی دس میرے امتیو رب دی بارگاہ وچ نہ نسب چل دے نے، نہ مال دولتاں، نہ ظاہر دنیا دے دبدبے، نہ حکومتاں، کوئی چیز نہیں چل دی۔ رب دی بارگاہ وچ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر نزدیکی تے قرب تقوی تے پرہیزگاری دے نال ہی ملدا ہے۔ رب دی بارگاہ دا بندہ تقوی تے پرہیزگاری دے نالی قریب ہوندا ہے۔ ایتھے جے بندہ فخر کر بیٹھے نسب تے، جے فخر کر بیٹھے اپنے مال دولت تے، رب رد چھڑدا ہے۔ اوہ سنگیو رب دی بارگاہ وچ عاجزی چل دی ہے، انکساری چل دی ہے، فخر نہیں چلدا، غرور تکبر نہیں چلدا، اتھے بناوٹ نہیں چل دی، نہیں ویکھیا جاندا اچھے خاندان دا ہے۔ جے تابعدار بن جاوے پھر پاک نبی سلمان فارسی نو اپنا فرماؤں دے نے، جے نا تابعدار بنے ابو لہب تے ابو جال نو فرماؤں دے نے میرے کچھ نہیں لگ دے۔ اور سنگی حضرت طالوت جدوں بادشاہ بن گئے نے، بادشاہ بنے نے بنی اسرائیل والیاں کیا اے نبی، اے اللہ دے نبی کوئی نشانی دسو، اے ساڑے بادشاہ نے۔ حضرت شموئیل علیہ السلام اللہ دے نبی نے فرمایا جیڑا تابوت سکینہ حضرت موسیٰ علیہ السلام اور حضرت ہارون علیہ السلام دے تبرکات جس صندوق چیسن تواڈے کولوں لے لیا گیا، مفقود ہو گئے، چھین لیا گیا،
ہن او تواڈے کول واپس آئے گا لیکن اس طالوت دے کول آئے گا ویکھیا جے آ جاویں سمجھا جے پھر ایہی تواڈے بادشاہ نے رب العالمین نے طالوت دے گھر او تابوت سکینہ جس دے اندر حضرت موسیٰ علیہ السلام دے حضرت ہارون علیہ السلام دے تبرکات ایسا حضرت طالوت دے گھر بھیج چھڑیا حضرت طالوت دے گھر بھیج چھڑیا ہے آپ سرکار دے کلوں جدو آگے جدو بنی اسرائیل والے من لیا کہ تُساں ساڑھے آکم ہو اور اللہ رب العالمین دی طرفوں جہاد دا حکم آگیا سی کافران دے نال لڑائی دا حکم آگیا سی جدو آپ سرکار نے اپنا لشکر تیار فرمایا 80,000 یا 100,000 تو زیادہ لشکر ہیں سی فلما فصل طالوت بالجنود قال ان الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا منهم فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين حضرت طالوت سرکار جدوں بادشاہ بنے نے لشکر لے کے نکلے نے اللہ دے نبی فرمایا سی گرمی دا موسم پیاس شدت ودھائے گی پیاس لگے گی شدت دی پیاس لگے گی لیکن دوڑے رستے دے اندر ایک نہر آئے گی اللہ رب العالمین پیاس دے نال تھانو آزمائے گا اس نہر دے وچوں پانی نہ پیا جے پیاس بھی شدت دی لگی ہوئے گی گرمی دا موسم ہوئے گا اللہ رب العالمین ان اللہ مبتلیکم بنہر توڑے رستے دے اندر ایک نہر آئے گی رب اس نہر دے نال دونوں آزمائے گا توڑی شدت پیاس دے نال دونوں آزمائے گا پانی نہیں پینا فمن شارب منہ فلیس منی جڑا اس ویچوں پانی پیوے گا دو گلنا رب العالمین دے پاک کلام نے بیان فرمایا ایک تے پانی پینا ہی نہیں جے پینا ہے تے ایک چلو جڑا ہاتھ دے اندر آ سکتا ہے اے پی لوے آجے اس تو زیادہ نہیں پینا جدوں فوج گئی ہے لشکر گیا ہے رستے دے اندر ایک نہر آئی ہے نہر دے دوسرے پاسے کافران دی فوج جالوت دی فوج دوسرے پاسے انہاں نہر پار کر کے جانا سی جدوں شدت دی پیاس لگی ہوئی ہے بنی اسرائیل والے آنوں پیاس دی شدت برداشت نہ کر سکے جویں جانور چھٹتے دے پانی پیاس لگی ہوئے جا کے ویکھدا نہیں کی بندے جا کے پین لگ پیندا ہے ایتھے تفسیراں دے اندر انج آوندا ہے جدوں ویکھیا پانی تے قابو نہ کر سکے اپنی پیاس نو جا کے پانی پین لگ پئے جدوں پانی پین لگے نے وچ دو طرح دے لوگ رہ گئے جنہاں ویکھیا نبی دا حکم ہے پانی پیائی جے نہ کئیاں پانی پیتا ہی نہیں تے کہیں آکھیا ایک چلو پین دی اجازت ہے آپ ایک چلو پی لینے ہون دریا نہر پار کرنی سی نہر پار جنہ کیتی ہے پانی پیتا ہی نہیں یا پیتا ہے تے ایک چلو پیتا رب العالمین دے فضل نال نہر پار کر گئے نے جنہ رج کے پانی پیتا انہاں دی پیاس ود دی گئی پیٹ پھلدا گیا پیاس ود دی گئی اوتھی پے رہ گئے نہر پار کرن دی طاقت نہ لیا سکے اور سنگیوں ویکھیا جے ظاہری اکھ تے ظاہری عقل تے ہوئی فیصلہ کر دیئے کہ پیاس لگی ہوئے اگے دشمن دے نال مقابلہ ہونا ہوئے اگے لڑائی دشمن دے نال ہونی ہوئے پیاس شدت دی لگی ہوئے پانی مل جائے
جاوے بندے نو ظاہری عقل اور ظاہری آنکھ تے وہی فیصلہ کر دیئے بندے نو شدت پیاس دی وجہ دے نال پانی پی لینا چاہیے جدوں پانی پیوے گا جسم دے اندر سکون آئے گا جسم دے اندر طاقت آئے گی توانائی آئے گی کافران دے نال جا کے لڑاں گے جسم چست ہون گے چلاک ہون گے تھکاوٹ نہیں ہوئے گی پیاس دی وجہ دے نال سانو پریشانی نہیں بنے گی ہن ظاہری آکھتے ہوئی کہیں دیئے پانی پی لینا چاہیے لیکن حکم نبی دا گیا سی کہ اس نہر دے وچوں پانی نہیں پینا جنہ ویکھیا کہ ساڑی ظاہری آکھتے عقل فیصلہ کر دیئے پانی پیواں گے تے فائدہ ملے گا اونا پانی پیتا تے اتھی پہ رہ گئے جنہ ویکھیا ساڑی اکھ دا قصور ہو سکدے ساڑی عقل دا قصور ہو سکدے اللہ دے نبی نے منع فرما چھڑے آئے اساں پانی نہیں پینا پیاس جانے اللہ رب العالمین جانے تے نبی نے فرمایا سی جیڑا پانی پیوے گا او ساڑا نہیں تے جیڑا نا پانی پیوے گا او ساڑا ہے ہن ساری قوم تے بنی اسرائیل والیاں دی سی تے جیڑے نبی فرما رہے نے او بھی بنی اسرائیل دے وچوں ہی نے او بھی اللہ دے نبی نے یعقوب علیہ السلام دی اولاد وچوں آ رہے نے ہن بنی اسرائیل بھی نبی دی اولاد ہے گل موقع تے آئے گی لطف دے گی سرور دے گی جڑے لڑن آئے کھڑے نے وہ بھی بنی اسرائیل والے یعنی حضرت یعقوب علیہ السلام دی اولاد وچوں آ رہے نے اللہ دا نبی جڑا روک رہا پانی نہیں پینا وہ بھی یعقوب علیہ السلام دی اولاد وچوں نے تے فرماؤں دے نے جڑا پانی پیوے گا وہ ساڑا کچھ نہیں لگدا نبی فرماؤں دے نے جڑا پانی پیوے گا اندہ ساڑے نال تعلق نہیں جڑا پانی پیوے گا اندہ ساڑے نال تعلق نہیں جڑا پانی نہیں پیوے گا او ساڑا ہے اندہ تعلق ساڑے نال ہے او پتہ لگدا ہے پامیں نبیاں دی اولاداں ہوئیں جے نبی دی اتباع کرن پھر او نبی دے نے جے نبی دا راہ چھڑ جاویں حضرت اسماعیل علیہ السلام فرماؤں دے نے جیڑا ساڑی تابداری نہ کرے ساڑا کچھ نہیں لگدا جے پتہ لگ دے نبیاں دا اوہی کچھ لگ دے جڑا نبیاں دے راہ تے چلے جڑا نبیاں دے یاراں دے راہ تے چلے گا اوہ نبیاں دا لگ دا ہے جڑا نبیاں دا راہ چھڑ جاوے ان نبیاں دا کچھ نہیں لگ دا ایتھے برادریاں نہیں چل دیاں ایتھے نسب نہیں چل دے ایتھے دولتہ نہیں چل دیاں ظاہری مال نہیں چل دا ایتھے ظاہری پھوپا نہیں ٹیپ ٹاپ نہیں چل دی ایتھے رب دی بارگاہ دے اندر تابداری فرما برداری چل دی جے تابداری کردہ ہوئے باویں جٹ ہوئے نبی دا اپنائیں تابداری کرے باویں موچی ہوئے نبی دا اپنائیں تابداری کرے باویں جٹ ہوئے باویں ارائی ہوئے باویں گجر ہوئے باویں ڈوگر ہوئے نبی دی تابداری کرے نبی دا اپنائیں جے سید ہوئے تے نبی دی تابداری کرے دو واری نبی دا اپنائیں جے سید ہوئے تین تابداری نبی دی کرے دو واری نبی دا اپنے نسب بھی رل گیا تے دین بھی رل گیا جے تابداری جٹ نہ کرے او نبی دا کھوج نہیں لگدا جے تابداری موچی نہ کرے نبی دا کھوج نہیں لگدا جے تابداری ارائی نہ کرے نبی دا کھوج نہیں لگدا جے تابداری ڈوگر نہ کرے نبی دی او نبی دا کھوج نہیں لگدا تابداری سید نہ کرے نبی دا کچھ نہیں لگدا توجہ نال بولو کہ سبحان اللہ
پتہ لگدا ہے ایتھے تابے داری نالی گل بن دیئے جڑا تابے داری کرے گا نبی دی اتباع کرے گا او نبی دا اپنا ہے اتھے نسب نہیں برادریاں نہیں اتھے مال نہیں دولتہ نہیں رنگ روپ کوئی شے نہیں چل دی اتھے تابے داری فرما برداری اتباع چل دی ہے جے بندہ غرور کر بیٹھے اپنی پہچان پہ جاوے کہ اسی نبیان دی اولاداں اسان نبیان دی اولاداں ساڑھے گھر دین آیا ہے سانوں کوئی جٹ دین سمجھائے گا سانوں کوئی موچی تیلی آرائیں دین سمجھائے گا میں آکھاں گا جنہ نبی دی اتباع بنی اسرائیل میں چنیں کی تھی انہاں دا تعلق قرآن دستا ہے نبی نال نہیں بندا جڑا ہون میں تابے داری نبی دی نہ کرے ان دا نبی نال کوئی تعلق نہیں بندا جے ایتھے نسب خاندان برادریاں نہیں چل دیاں بندہ اپنی پہچان اپنی معرفت پہ جاوے لوکی مینوں پہچانن تے پھر برباد ہوندا ہے پھر ایہو کہنا ہی پیندا یار کدے اے جٹ مک جان دین خالص دسن والے لوگ سانوں پہچان لین گے لوگ سانوں پہچان لین گے توجہ ہے لوگ نال بولو گا سبحان اللہ میں نو ایک مثال چیتے آئیے تو سامنے پیش نہ کر دیں ایک واری نا الو درخت نال لٹکیا کھڑا سی الو درخت نال لٹکیا کھڑا سی پٹھا تے وظیفے کیتی جاوے چلے کیتی جاوے تے منتا منی جاوے منتا منی جاوے کوڑو ایک بزرگ لگ گیا انہیں کہا السلام علیکم وعلیکم السلام الو جی خیر ہے بڑے آج کل چلے کدے دن دی نہیں پڑی سن رات نو ہی جاگ پہندے جے بڑے آج کل چلے خیر ہے انہیں کہا یار گل لیا آج جڑا ہنس پرندہ ہوندہ ہے نا ہنس پرندہ یہ سچے موتی کھاندہ ہے توجہ ہے سچے موتی کھاندہ ہے تے اڑدیاں جس بندے تو لنگ جاوے نا وہ بندہ بادشاہ بن جاندہ ہے کال سمجھ آئیے تو ذوق نال بولو سبحان اللہ اڑدیاں جس بندے تو ہنس پرندہ لگ جاوے وہ بادشاہ بن جاندہ ہے الو کہندہ کہ میں تاں دعا پہ کرنا وظیفے پہ کرنا تسبیحاں پھیری جانا اللہ کرے آ ہنس پرندہ مک جاوے جان تو اللہ کرے اے ہنس پرندہ جان تو مک جاوے تو بڑی گل ہے بزرگ نے پوچھا الو جی تینوں کی فائدہ ہوئے گا انہیں کہا یار گل لیا ہنس جندے تو لنگتا ہے بادشاہ بنا دیندہ ہے جدو ہنس نہیں ہوئے گا اے ہائے ہائے جدو امام آباد دا تاجدار نہیں ہوئے گا انہیں کیا بزرگا ہنس جندے تو لنگتا ہے نا ان بادشاہ بنا دیندہ ہے تے جدو ہنس جاوے گا مک جہان تے نہیں روے گا تے پھر اڈاری ممی مارنا پھر اڈاری ممی مارنا تے لوگ پھر نا بادشاہ بنن واسطے میرے سائے تھلے آنگے بادشاہ بنن واسطے میرے سائے تھلے آنگے تے بادشاہ بنن گے بزرگان دا الو جی ہنس باویں جہان تے روے تے باویں مکے الو دے سائے تھلے کوئی بادشاہ نہیں بنتا الو دے سائے تھلے کوئی بادشاہ نہیں بنتا الو دے سائے تھلے الو ہی نچ دے نا الو دے سائے تھلے الو ہی نچ دے نے الو دے سائے تھلے کوئی بادشاہ نہیں بندا اوہ بزرگ نے آکھیا الو جی باویں ہنس پرندہ اوہ مک جاوے جیڑا بادشاہ بناؤں دے الو دے سائے تھلے بادشاہ بنن واسطے اوہ کوئی نہیں آندا الو دے سائے تھلے الو ہی نچ دے نے ذوق نال بولو گا سبحان اللہ
اور سنگیو جس وقت حضرت طالوت لے کے لشکر چل پینے آپ لشکر لے کے چلے جنہ پانی پی لیا ہے اوتھے اس پاسی رہ گئے نہر دے جنہ پانی نہ پیتا یا ایک چلوں پیتا انہاں دی تعداد کنی سی انہاں دی تعداد پاک نبی دے یاراں دے برابر جڑے جنگ بدر شریک ہوئے نے 313 پار کر کے گئے نے جنہ تابیداری کی تھی 313 پار کر گئے اگو ویکھیا لشکر بڑا لشکر ہے بڑی تعداد ہے جنگ دا سامان میں کولونا دے بہت زیادہ ہے گھبرا گئے تے دعا کر دینے سونا ربا اج ثابت قدمی دے تیرے نبی دے حکم تے تیرے نبی دے بنائے ہوئے بادشاہ دی تابیداری دے اندر اساں لڑن واسطے آئے ہیں سونا مہربانی کر ثابت قدمی عطا فرما سانو اینا کافران تے فتح عطا فرما دے جدوں سامنے فوج آئیے انہاں دی فوج دے اندر ایک جالوں ہوتے جندہ بہت زیادہ لمبا قد ہے سی چنگی جسامت سی پورے لشکر نو کلہ شکست دے دیندہ سی پورے لشکر نو کلہ شکست دے دیندہ سی جدوں سامنے آیا ہے تے ہون مسلمان جڑے آئے سن بنی اسرائیل والے اللہ دے نبی دے حکم نو مان کے پار لنگن والے تھوڑے دل گھبرائے نے دعا کی تھی سونے ربا ثابت قدمی عطا فرما تے فتح عطا فرما دے تے جڑے پار کر کے گئے نے انہاں دے وچ ایک اوویں جوان ہے جنہ دا نام حضرت داؤد علیہ السلام ایک جدوں پار کر کے گئے نے سامنے جلوت آیا انہیں کیا کوئی ہے مقابلے میں چان والا میں مندہ مقابلہ کرنگا ان سامنے ان دی جسامت ان دی قدوں قامت وینکے ان دا روب دب دبا وینکے کوئی نہ نکلیا حضرت داؤد علیہ السلام نکلے نے آپ سرکار جدوں گئے نے ان دے مقابلے تو انہیں کیا ہے بچیا چلا جا ورنہ آج تیرا جسم میں ٹوٹے کر کے درندیاں کے پاس چھڑاں گا انہوں پتہ نہیں سی وہ ایتھے جنگاں تو پاں اصلے سادہ سامان نال جنگ نہیں ایتھے تے رب دی امداد نال جنگ جتنی ہے معلوم ہویا جنگا رب دی امداد نالی جتیندیاں نے پاویں بندہ جنیاں تو پیٹم بنا لوے جنگ جتیندی نہیں جدوں تابیدار نبیاں دا بندہ رب العالمین مدداں بھیج چھڑ دائے آپ سرکار مقابلے میں گئے نے 3 پتھر لے آپ نے گو پیچ رکھے جدوں پھیرے تھے ایک پتھر بڑھ گیا آپ نے چھڑے آئے سدھا جا کے جالوت بادشاہ دے دماغ تے لگیا ان دا دماغ پاٹ گیا ہے دماغ پگل کے ناک والوں تھلے آ گیا جدوں ڈگیا ہے روایت جاندہ اس پتھر نے 30 بندے یا 30,000 بندے زخمی کر کے مار چھڑے مسلمان جنگ جت گئے نے جدوں لشکر واپس آیا طالوت حضرت طالوت نے وعدہ کیتا حضرت داؤد علیہ السلام نال جدوں جنگ جتاں گے تواڈے نال جدوں تو جالوت نو مار چھڑے گا میں اپنی بیٹی دا رشتہ بھی دیاں گا تے نال ادھی اپنی بادشاہی دیاں گا جدوں داؤد علیہ السلام آ گئے نے جنگ جت کے اپنو رشتہ دے دیتا گیا بادشاہی دے دیتی گئی رب العالمین حضرت داؤد علیہ السلام دے بارے فرماندہ وَآتَاهُ اللَّهُ الْمُلْكَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ رب فرماؤں ہے 3 چیزاں رب نے عطا فرمائیاں ایک آتاہ اللہ الملک داؤد علیہ السلام نو رب بادشاہی دے چھڑیے وآتاہ اللہ الملک والحکمت حکمت عطا فرما چھڑیے اور علم عطا فرما چھڑے آئے اور سنگیو ساری گل بیان کرن تو بعد حضرت اسماعیل حقی رحمت اللہ علیہ سرکار تفسیر روح البیان دے وچ ایک نتیجہ
نتیجہ کر دینے آ سنگیا نتیجے وال توجہ کر جدو نتیجہ کر دینے آپ فرماؤ دینو پاک نبی دے امتیو اے جڑی نہر ایسی اے نہر جڑی حضرت داؤد علیہ السلام اور فوج دے سامنے آئی ہے اے نہر سمجھا جے تواڈے سامنے جویں دنیا ہے جویں دنیا ہے اے دنیا دیا نعمتاں دنیا دی زیب و زینت اے رنگ روپ اے چھل مل جیڑی تساں ہر روز دنیا نویں رنگ سجی ویکھ دے جے اے نہر دی مثال دنیا دیے ادلے پاسے تساں اپنا لشکر لے کے دوسرے پاسے تواڈے مقابلے دے اندر کافر لڑن والا اتھے جالوت سی ایتھے تواڈے مقابلے دے اندر نہر دے پار آئین حق کی رحمت اللہ علیہ سرکار فرماؤ دینے فرمایا اے دنیا نہرے ان دے دوسرے پاسے اتھے جالوں ایسی ایتھے نہر دے دوسرے پاسے تیرے نال لڑن واسطے تیرے دو دشمن ایک نفس کھڑا ہے ایک شیطان کھڑا ہے ادلے پاسے تو کھڑا ہے اے نہر دا پانی ہے اے دنیا دیا نعمتاں دنیا دی زیب و زینت دنیا دی آرائش اے نہر دا پانی ہے تینوں پیاس تے ضرور لگے گی یا تے پینا جے پیویں تے ایک چلو جویں اونا پیتا سی تے ایک چلو پی کے پار لنگ گئے نے اے دنیا دیا نعمتاں یا تے استعمال نہ کر جے کرے گا تے پھر گزارے دی استعمال کر لے کیوں پاک نبی سرور نے فرمایا مدنی لئی پال کریم آقا نے صحیح مسلم شریف دی حدیث پاکے فرمایا اے ابن آدم واسطے یعنی انسان واسطے رب العالمین اگر دو وادیاں سونے دیاں بنا چھڑ دا وادی کہندے نے دو پہاڑاں دے درمیان آلے رستے نو پاک نبی نے فرمایا اگر دو وادیاں رب العالمین انسانوں سونے دیاں دے چھڑ دا دنیا دی ہرس دے اندر انسان دے دل نے طلب کرنی سی کاش تیسری مل جاوے انہا دنیا دا پیار محبت آ جانی سی اس واسطے سنگیو آپ فرماؤں دینے دنیا دینے امتیات استعمال نہ کر جے کریں تے پھر ایک چلو پانی جویں پیتا سی انہا تے پار لگ گئے جدوں تو دنیا دینے امتیات استعمال نہ کریں گا اگے نفس تے شیطان دشمن انہا دے نال لڑائی دے قابل بن جائے گا جے دنیا دینے امتیات اس دولت دے پیچھے دنیا دے پیچھے آکھیں گا میرا بینک بیلنس ہونا چاہیے دا گھڑیاں کوٹیاں مال دولت اب پھوپاں ٹیپ ٹاپ ہونی چاہیے جدوں ہر شے دی طلب کردہ جائے گا پھر تیرا حرص تیری حرص ود دی جائے گی لالچ ود دا جائے گا جنہ پانی پیتا نبی دا راہ چھڑ کے انہ دے پیٹ پھول گئے تے اتھی پہ رہے جنہ پانی پیتا نبی دی تابے داری دے اندر او جالوت بادشاہ دے نال جلڑے نے آپ فرماؤں دے نے فرمایا دنیا دیا نعمتاں جے استعمال کرنیاں پہ جان پھر نبی دی تابے داری دے اندر رہ کے استعمال کر میرے بابا فرید ورگیا اس دنیا دیا نعمتاں جے استعمال کیتا ہے پھر نبی دی تابے داری دے اندر اتباع دے اندر رہ کے استعمال کیتا ہے اللہ دے ولی جیڑا کھاندے پیندے رہنے اپنا گزارا کرن واسطے نہ اپنیاں کوٹھیاں بنا لئی نہ اپنیاں گڑیاں بنا لئی نہ اپنا مرتبہ کائنات دے اندر لوگاں دے اندر بنا لئی کوئی ایسا خیال نہیں آیا تاں واسطے بابا فرید ورگے مرشد مہر علی ورگے داتا حضور ورگے غوث پاک میرا ورگے نفس دے شیطان آلے دشمن دے نال جا کے لڑ پینے تے پھر زیر کر لیا آئے وقت آیا غوث پاک میرا فرماؤں دے نے اسلامہ شیطانی فرمایا میں دنیا تو کنارہ کشر آواں دنیا دیا نعمتاں گزارے دے مطابق استعمال کیتیاں نے اسلامہ شیطانی میرا شیطان مسلمان ہو گیا
سنگیان توجہ کر اپنی گل مکان والے پاسے لے جاواں جدوں بندہ تابعداری کرے نبیاں دی تے دنیا نے استعمال کرے نبیاں دی تابعداری دے اندر پھر اے سپنی دے ڈنگ تو بچ جاندا ہے جے نبیاں دی تابعداری چھڈ کے بندہ دنیا نو استعمال کرے پھر اے زہریلی سپنی ڈنگ مار لیندی ہے اے ہوئی کافر بنا چھڑ دیے منافق بنا چھڑ دیے اے ہو بندے نو بے ایمان بنا چھڑ دیے سنگیون ظاہری آنکھ تے ویکھ دیے دنیا دیا نعمتیں استعمال کریے بندہ آسان رہندا ہے سکھ دے اندر رہندا ہے جویں انہاں دی ظاہری آنکھ نے ویکھیا پانی پیاں گے تے آپاں پار لگ جائیں گے جسم دے اندر طاقت توانائی تندرستی آئے گی تے کافراں دے نال جا کے مقابلہ کران گے لڑاں گے سنگیا جنہ پانی اپنی مرضی نال پیتا ہے او جا کے دشمن نال لڑ نہیں سکے جنہ نبی دی تابعداری دے اندر رہ کے پانی پیتا ہے او جا کے دشمن نال ٹکرا گئے نے انہاں دی ظاہری آنکھ نے ویکھیا پانی زیادہ پیاں گے فائدہ ہے جنہ دی ظاہری آنکھ نے ویکھیا نبی دی تابعداری کران گے فائدہ ملنا ہے او سنگیا جا اپنی ظاہری آنکھ کہندی ہے بیٹی پڑھی لکھی ہونی چاہیے منڈا پڑھا لکھیا ہونا چاہیے جے بیٹی پڑھی لکھی نہ ہوئے کوئی لیندہ نہیں جے پڑھاواں گے تے نال کوئی نوکری لگ جائے گی 30,000 40,000 50,000 لے آئے گی ساڑھے گھر دا چلہ سوکھا چل جائے گا ساڑھی روٹی سوکھی پک جائے گی سنگیا اے ظاہری آنکھ دا ظاہری عقل دا قصور نبی دی شریعت دی تابعداری دے اندر جدو اپنی بیٹی نو سیدہ خاتون جنت دے نقش قدم تے چلا لویں گا چادر چار دیواری دے اندر بٹھا چھڑے گا جدو پاک سیدہ خاتون جنت دے نقش قدم تے تیری بیٹی چل پائے گی پچھلی رات دے ویلے جدو اٹھ کے اکھاں دے وچوں آنسو وگا کے رب دی بارگاہ وچ ہاتھ بن کے سجدے دے اندر رو کے فریاد کریں گا سونا ربا تیرے پاک نبی دی شریعت دے مطابق تیرے پاک نبی دی بیٹی پاک سیدہ خاتون جنت دے نقش قدم تے چلا کے میں اپنی بیٹی نو چادر چار دیواری دے اندر بٹھا چھڑے آئے پچھلی رات دا ویلا ہوئے گا تیری آنکھاں میں آنسو نکلن گے رب العالمین قدردان ذات دنیا دے ظاہری نفعاں نو جدو ٹھوکر مار دیں گا دنیا دی دولت نو ٹھوکر مار دیں گا رب العالمین آپ پہ کوئی تیرے بوئے تے اپنا پیارا بھیج چھڑے گا فوقنا بولو کا سبحان اللہ بندہ کہ نہیں کوئی پڑھی لکھی ہوئے نوکری لگے 40,000 50,000 کو دن سوکھے ہو جان گے یہ دنیا یہ جان مٹھا گلا کیس ڈٹھا نہ سنگیا پاک نبی دی بارگاہ وچ منہ وکھاونا بڑا اوکھا ہے رب دی بارگاہ دے اندر حساب دینا بڑا اوکھا ہے آخری شعر وقت ختم ہو گیا ذوق نال بولو سبحان اللہ توجہ نال بولو کہ سبحان اللہ میاں محمد بخش سرکار فرماندے نے عزتاں ویچ کے عیشاں کر دے او عزتاں ویچ کے عیشاں کر دے او کیسی انہونی ہوئی کنجر ذات اونا دی یارو غیرت جنا دی موئی دعا ہے رب العالمین عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا